والنجم إذا هوى ما زل صاحبكم وما خبى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. قرآن 27 پارے دا ترجمہ ہو جائے گا. سبحان اللہ اے میرے نبی دی زبان سچ واسطے قرآن اے میرے نبی دی ترجمہ قرآن دی آتا اے میرے نبی دی زبان سچ واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں دل نبی دے پیار کو رجدا ہی نہیں سونا اے ہو جیا جگ وچ لبدا ہی نہیں کہے آپ خدا جبرائیل تو جا جگ سونے نو لیا فلک سجدا ہی نہیں جی کو سبحان اللہ سان دی کوشش نہ کرو ویڈیو اچھی کو سبحان اللہ قسم نبی دی عصمت ہے نبی دی شان ہے اوے نبی دی بلندی ہے اوے نبی دی ہر ایک چیز ہے خالق کائنات نے آدم بنائی اس واسطے اہل حدیث دے پیدا ہر جگہ تے اللہ دے فضل و کرم دے نال میں ملک دے کونے کونے تے بات کہی ہے اور انشاءاللہ عظمت اللہ شان اللہ مقام اللہ بدری اللہ اٹھنا اللہ کھانا اللہ پینا اللہ شجاعت اللہ ازواج اللہ بیعت اللہ مکہ اللہ مدینہ اللہ اے نبی دا خوشبودار پسینہ اللہ تکبیر مسلک حق اہل حدیث شان مصطفیٰ عظمت مصطفیٰ خطیب عرب و عجب حضرت قاری بلال عابد صاحب آؤ لوگوں غور کرنا کہہ بھی جائے نا تو پریشان نہ کرو یہ میرے ویر دی محبت اللہ جانتا ہے اللہ انہوں جزائے خیر دے یہ لوگ بڑے کٹ پاک